آمینہ دے لال علیہ السلام نے فرمایا سی کیڑا بندہ ہے جیڑا بیرے روماں نو خرید کے مسلماناں واسطے وقف کر چھڑے میں آمینہ دا لال نو جنت دی ضمانت دے دیاں گا۔ آپ فرماندے نے بھاگیو میں عثمان نے اپنی جیب جو پیسے خرچ کر کے بیرے روماں نو خریدیا، آج بیرے روماں دا پانی عثمان نو پین نہیں دین دے۔ اے ہوئی مسجد نبوی، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا سی کیڑا بندہ ہے صحابی ود گئے نے، صحابی آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کیڑا بندہ مسجد نبوی دا نال والا پلاٹ خرید گئے مسجد نبوی نو وسیع کر چھڑے میں آمینہ دا لالو دی جنت دی ضمانت دے رہا ہوں۔ عثمان فرماندے نے باغیو میں عثمان نے اپنی جیب چو پیسے خرچ کر کے او مسجد نبوی دے نال دا احاطہ خریدیا تے پھر میں انہوں مسجد نبوی واسطے وقف کر دیتا۔ آج اس مسجد دے اندر عثمان نماز پڑھن دی بھی اجازت نہیں، بلوائیاں تے ظالماں نے پیارے عثمان دا گھیرا پایا۔ حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی اللہ جتھے تیرے پاک پیغمبر دے دیوانے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما۔ جناب معاویہ فرما دے نے عثمان اجازت دیو میں شام چو دمشق چو فوجی دستہ پہ جاؤں اور اینا باغیاں دا کلا کما کر دیتا جائے۔ آؤ فرما دے نے معاویہ میں نبی دے شہر وچ خون دیاں ندیاں نہیں بہانا چاہندا۔ معاویہ میں آمینہ دے لال دے شہر مدینہ دے اندر خون دیاں ندیاں نہیں بہانا چاہندا۔ اللہ اللہ پھر باغیہ نے اور زیادہ حالات خراب کیتے نے۔ بلا آخر 1 2 4 دن دی بات نہیں، سیرت نگار لکھ دینے 40 دن میرے عثمان دا پانی بند رہا۔ گجراں والیوں میں رب دا واسطہ دے کے ایک گل کہنا چاہنا ہوں، جتوں تک تعلق جناب حسین دا رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم مسلک اہل حدیث وے حسین دے جتیاں دی خاک ساڈیاں اکھاں دا سرمائے، حسین دے پیراں دے جوڑے ساڈے سر دا تاج نے، حسین جنتی شہزادیاں دے سردار نے، حسین آمینہ دے لال دے نواسے نے، حسین جناب علی دے نور نظر نے، حسین سیدہ فاطمہ دے لخت جگر نے۔ اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے، پر رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہوں، میں دعوت فکر دینا چاہنا ہوں، اور جنہ دا پانی 3 دن بند ہویا انہاں واسطے اخبارات وقف ہوندے نے، انہاں واسطے ٹی وی وقف ہوندے نے، انہاں واسطے صحافی دا قلم وقف ہوندا ہے۔ اور سونےو جدا پانی 40 دن بند رہا او دے واسطے اخبار بھی خاموش ہے، او دے واسطے ٹی وی بھی خاموش ہے، او دے واسطے صحافی دا قلم بھی خاموش ہے۔ پیارے عثمان دے اور زیادہ حالات خراب کرن دیاں کوششاں کیتیاں گئیاں، اور بلاخر او بھی وقت آئی گیا کہ جناب عثمان اپنے گھر دے اندر تشریف فرمانے انج کسر خلافت دا بلوائیاں نے محاصرہ کیتا تے آپ فرماندے نے اپنی زوجہ محترمہ بی بی نائلہ نو فرماندے نے، آپ فرماندے نے نائلہ انج کرنا میرا توتا سوٹ کٹ دے پجامہ نکال دے۔ عرض کر دیا نے امیر المومنین تساں کیڑا جمعہ پڑھان واسطے جانا، اچھے کپڑے پا کے کیڑا خطبہ ارشاد فرمانا۔ نالا فرماندے نے نائلہ آج بھی میں روزہ ہی رکھ لے آئے۔ عرض کر دیا نے سرتاج آج بھی روزہ رکھ لے آ دے، نہ رکھو
دیکھو ہو سکتا ہے کہ تو پانی دا گھٹ میسر آ جائے. آپ فرماندے نے نائلہ اصل گل ایوے میں لیٹے آسا اکھ میری لگ گئی نیند آ گئی تے مینوں خواب دے اندر آمینہ دے در یتیم علیہ السلام نہ ملاقات ہوئی. آپ فرماندے نے عثمان دکھ اٹھا اٹھا کے بھوکیاں پیاسیاں رہ کے عثمان پریشان ہو گیا. اج شام دا روزہ ساڈے نال ہی افطار کر لئی. میں خواب ویکھیا ہے مینوں انج اندازہ ہوندا شاید زندگی ہن زیادہ دیر وفا نہیں کر سکے گی. میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام انج قرآن سامنے کڈ کے بیٹھے نے پڑھ دے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون. پیارے عثمان قرآن دی تلاوت کر دینے بیام ایک باغی نے دیوار پھلانگ لئیے تے آکے ظالم نے جناب عثمان تے حملہ کیتا. اللہ میری توبہ اس دشمن نے تلوار اٹھائیے میرے پیارے عثمان تے حملہ کیتا تے جناب عثمان دی زبان تے قرآن دی تلاوت فرماندے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. عثمان قرآن دی تلاوت کر دینے بیار ظالم نے دوسرا وار کرن دی کوشش کی تھی. آپ دی زوجہ محترمہ نے اینجا اپنا ہاتھ اگے بڑھا دیتا کہ دشمن دا یا تے واری روک لیا جائے یا شاید اس بدبخت نو حیا آ جائے. عورت سمجھ کے تے اپنی تلوار پیچھے ہٹا لیا لیکن ایک ظالم نے اس بدبخت نے جبر دی انتہا کیتی ہے. بی بی نائلہ نے اپنا ہاتھ اگے کیتا ظالم نے تلوار ماری آپ دیاں 4 انگلاں کٹ کے زمین تے ڈگ پیندیاں نے. انا للہ و انا الیہ راجعون پیا در پیا وار کردا تے جناب عثمان جامِ شہادت نوش فرما جاندے نے. انا للہ و انا الیہ راجعون. حضرت بی بی نائلہ اپنے مکان دی چھت تے چڑھیاں آپ فرماندیاں نے او مدینے والیو امیر المومنین نو شہید کر دیتا گیا خلیفۃ المسلمین نو شہید کر دیتا گیا ہے اور ظالمان نے پابندی لگا دیتی ہے. آندے نے اساں عثمان دا جنازہ بھی نہیں اٹھان دینا. 1 دن 2 دن 3 دن آپ دی لاش مبارک بے گورو کفن پئیے. توبہ اللہ میری توبہ. اور بلاخر جناب عثمان دا جنازہ رات دے سناٹے دے اندر اٹھایا جاندا ہے. گجرا والے دے باسیو اردا گرا تو آن والے پروانے قرآن دیو بڑے بڑے تسا جنازے ویکھے ہون گے. حکمرانہ دے جنازے اٹھ دینے لوگ پھلاں دیاں پتیاں نچھاور کر دینے. حکمرانہ دے جنازے اٹھ دینے لوگ پھلاں دیاں چادراں پاندے نے. اور یار ایوی تے مظلوم شہید ہے مظلوم امیر المومنین مظلوم خلیفۃ المسلمین کہ جنہ دا جنازہ اٹھایا گیا. سیرت نگار لکھ دینے کہ جناب عثمان دے جنازے تے بھی پتھر برسائے گئے نے اور سونےوں حالات جیسے بھی نے. میرے پاک پیغمبر دے فرمان دی روشنی اندر
آمنہ دے لال دی زبان نبوت تو نکلے پیغام دی روشنی اندر اللہ نے پیارے عثمان شہادت دا منصب عطا فرما دیتا اور قرآن نے انہاں لوگاں دے بارے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ شہید اللہ دے ہاں زندہ نے لیکن اونا دی زندگی ایسی ہے جدا تسی تصور نہیں کر سکتے شعور نہیں رکھ دے اللہ منو تے تو انو نبی دے یاران دا سچا یار بنائے قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک